تے ماں رہ گئی، جڑا ماں دا فرما بردار بن جے اللہ او دی دعا بھی رد نہیں کر دے۔ حدیث صحیح المسلم اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح ایک دن اچانک منبر تے بیٹھ گئے، صحابہ اکرام نو اکٹھیاں کر لیا۔ آپ نے فرمایا میرے صحابہ مینوں ہنے ہنے آسمان تو جبریل امین رب دا پیغام لے کے آ گئے نے، میں ایک بندے دی عظمت سنانا چاہنا، ایک انسان دی عظمت بیان کرنا چاہنا۔ اے میرے صحابہ، ایک کرن قبیلہ ہے یمن دے اندر، اوتھے ایک کرنی قبیلہ اویس کرنی دے نام تو انسان رہندا ہے۔ وہ تانوں زندگی اندر جتھے موقع ملے اگر میری زندگی اندر آ جائے، تہاڈی زندگی اندر آ جائے، ملاقات ہو جائے، او دے کولوں دعا کروایا جے، او جویں جویں دعا کردا ہے اللہ آسمان تے اوویں ہی قبول کر لیندے نے۔ اللہ پاک اویس کرنی دی دعا نو رد نہیں کردے، اور او دی نشانی اے وے او دے سر تو لے کے قدماں تک او دے جسم تے بیماری نے ڈیرا پا لیا، پھل بیری دے نشان پہ گئے، پورے دا پورا جسم جڑا بیماری دے نال شل ہو گیا، لیکن اللہ نے صحت دے دیتی ہے۔ او دی اس کنڈ دے اوپر، اس موڈے دے اوپر ایک درہم تے ایک دینار دے مطابق نشان اج بھی موجود ہے۔ اے میرے صحابہ، جدوں بھی ملے او دے کولوں دعا کروایا جے۔ وقت گزرتا گیا، میرے پاک پیغمبر دنیا تو چلے گئے، ابو بکر صدیق دی خلافت دا دور آ گیا، ابو بکر صدیق دی خلافت بھی گزر گئی، حضرت عمر فاروق دی خلافت دا دور جاری ہے۔ میلاد دا موقع ہے، حج دا موقع ہے، صحابہ اکرام بیت اللہ اندر داخل ہوئے، آ کے عرض کردے نے امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جی، جڑا بندہ تساں ساڈے ذمے لایا آئی او دا نام بھی او ویسے قبیلہ بھی کرنے لگدا ہے بندہ تے او، یہ فرمایا کتے او مینا دے اندر خیمہ لگا کے بیٹھا ہے، فرمایا کہ انہاں نو لے کے آئیے، نا انہوں لے کے نہیں آنا، چلو اکٹھے ہو کے اویس دے کول جانے آ۔ اکٹھے ہو کے امیر المومنین چند ایک صحابہ نبی پاک دے یاراں دے نال اویس دے خیمے دے کول چلے گئے نے۔ جدوں اویس دے خیمے کول گئے تے فرمایا کم یا اویس، کم یا اویس، اویس کھڑے ہو جاؤ۔ اویس کبراندے کھڑے ہو گئے، فرمایا تیرا نام اویس ہے؟ جی میرا نام اویس ہے۔ فرمایا تیرا قبیلہ کرن ہے؟ جی میرا قبیلہ کرن ہے۔ فرمایا تساں یمن دے رہن والے ہو؟ جی میں یمن دے رہن والا۔ مینوں دسو تے صحیح میرے بارے اتنی تفتیش کر رہے ہو، تساں کون ہو؟ فرمایا میں وقت دا حکمران امیر المومنین عمر فاروق ہاں۔ گھبرا گئے، ڈر گئے، خوف زدہ ہو گئے کہ وقت دا حکمران مثلاً ہون جو اس وقت عمران خان تواڈے سامنے یکدم آ جائے، بندہ حیران تے ہو جاندا ہے نا کہ بھی ایتھے، لیکن قربان جاواں نبی دے یاراں تو، نبی دے صحابہ تو کوئی جان دی فکر نہیں، کیونکہ ایمان مضبوط ہے۔ جدو ایمان کچا ہوئے جان دی فکر ہوندی ہے، جدو ایمان پکا ہوئے جان دیاں فکراں کوئی نہیں ہوندیاں۔ امیر المومنین پوچھ دے نے تیرے جسم دے اوپر کوئی بیماری لگی آئی؟ فرمایا ہاں پھل بیری دی۔ تیری کنڈ دے اوپر کوئی نشان موجود ہے؟ فرمایا ہاں نشان موجود ہے۔ فرمایا کپڑا ہٹا، میں ذرا اینا اکھاں دے نال اس نشان دی زیارت کرنا چاہنا۔ اس طرح کنڈ تو کپڑا ہٹایا، امیر المومنین ویکھ کے تے ہچکیاں لے کے رون لگ پے، کمال محبوب تیری بات تو قربان جاواں، جنج جنج تساں فرمایا سی انجی ہو گیا ہے۔ اج نشان تے ویکھ لے آئے، اویس نو ویکھ لے آئے، اویس نہ گل کر لیے، لیکن میرے پیغمبر اج نظر کوئی نہیں آ رہے، او نبی دیاں باتاں تے نظر آ رہیاں نے، لیکن نبی دا چہرہ تے نظر کوئی نہیں آ رہا۔ فرمایا اویس دس تو سنیا کہ تیری ماں سی، ماں دی طبیعت کیسی ہے؟ فرمایا اے امیر المومنین کی پوچھ دے ہو، میں تڑپدا رہا، کاش اللہ میری ماں نو صحت عطا کر دیندا، میں مدینے جاندا تے نبی پاک دی زیارت کر لیندا، میں تے صحابی بھی نہ بن سکیا، ماں دی بیماری اتنی بڑھ گئی، اتنی بڑھ گئی۔ اے امیر المومنین ایک دن میری ماں کہنے لگی وے پتر اویس
اویس وے پتر اویس جا تو چلا جا نبی پاک دی زیارت کریا آپ دے ہاتھے بیعت کریا نبی پاک دا صحابی بن جا فرمایا ماں جی کہ نہ ہوئے تواڈی بیماری بڑھ جائے کسے دوائی دا کاٹا وعدہ ہو جائے کھان پین دا میرے تو سوا تواڈی تیمارداری تواڈا خیال کرن والا تے کوئی نہیں فرمایا نہیں پتر چلا جا کوئی گل نہیں خیر چلا جا نہیں امی نہیں امی نہیں جا سکدا ایک طرف نبی پاک دی زیارت والا عمل ایک طرف ماں دی خدمت والا عمل ایک طرف نبی پاک دے صحابی والا عمل صحابیت دا درجہ کھو بیٹھا ہے ماں دی خدمت کردیاں اگر صحابیت دا درجہ چلا گیا ہے اللہ نے عظمت کی عطا کیتی ہے یار ماں تے ماں رہ گئی ہے باپ تے باپ رہ گیا ہے جڑی اولاد ماں دی وفادار ہوئے اللہ او دی دعا رد نہیں کر دے اللہ انہوں کی انعام عطا کر دے نے ذرا توجہ کرنا انعام ملن لگا ہے ماں دے تابعدار نو ماں دے وفادار نو انعام کی ملن لگا ہے فرمایا اے اویس سب کچھ ٹھیک ہے اللہ تیری ماں دی مغفرت فرمائے فرمایا کہ میری ماں تے دنیا تو چلی گئی نبی پاک بھی دنیا تو چلے گئے ماں تے منو جدائیاں دے گئی فرمایا اویس ذرا ہاتھ چوکنا اس طرح ہاتھ کھلار عمر فاروق واسطے ذرا میرے حق اندر دعا کر دے جڑا ماں دا فرما بردار بن جاندا ہے اللہ دی دعا نہیں جے رد کر دے اللہ او دیاں دعاواں نو اینا رنگ لاندے نے اللہ او دے جملیاں نو اتنا قیمتی بنا دیندے نے ایک ایک جملہ عرش تے جا کے انج قبول ہوندا ہے جویں قبول ہون دا حق ہے فرمایا میں تابعیاں تساں صحابیو تواڈا مقام تے درجہ بڑھائے میں تواڈے واسطے کی دعا کراں میرے کولوں دعا کروا رہے ہو اٹھ چک دے بسنے والو سارے جمعے دا خلاصہ ساری زندگی تیرے کولوں کدی گناہ نہیں ہوئے گا اگر عمر فاروق دیاں اینا گلاں نو اپنی زندگی دا حصہ بنا لویں امیر المومنین نبی پاک دے صحابی او صحابی جنہاں دیاں جیباں اندر رب نے جنت دے ٹکٹ لکھ لکھ کے پا چھڈے نے رضی اللہ عنہم ورضوا عنہ میں رب انہاں تے راضی ہے میرے تے راضی ہو گئے نے ایک نبی دا صحابی جڑا جنت ہون دی گارنٹی تے سرٹیفکیٹ موجود ہے کہنے لگے کہ ہاتھ چکو عمر واسطے رب کولوں دعا کرو اللہ عمر دے قبر دے معاملات آسان فرما دے اللہ عمر دے گناہ معاف فرما دے وا عمر تواڈی زندگی اندر گناہ کوئی نہیں لیکن تواڈی تڑپ ہے کہ آخرت سمر جائے آخرت ہی بہتر ہو جائے ہزاروں گناہ کریں نوجوانوں کدی رب کولوں معافی نہیں منگی کدی ٹس تو مس ہی نہیں ہویا راتاں چھوٹیاں آ جان تاں نہیں تو تہجد دے ویلے آوندا فجر تے آوندا راتاں لمیاں ہو جان تاں تو مسجد نہیں آوندا تاں مصلی وال نہیں آوندا فرمایا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اے ماں ایسی عظیم اللہ پاک نے ہستی تے رشتہ بنا دیتا ہے ماں تے ماں رہ گئی ماں دے فرما بردار تے تابعدار دی دعا بھی اللہ رد کر دے اللہ ماں دے تابعدار دی دعا بھی رد نہیں کر دے